الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا حمد بے حد مر خدائے پاک را، آن کہ ایماں داد مشت خاک را۔ ہزار بار بشویم دہن ز مشک و گلاب، ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ یا صاحب الجمال و یا سید البشر، من وجهک المنیر لقد نور القمر، لا یمکن الثناء کما کان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ میرے انہاں بیلیاں نوں اللہ اجر عظیم عطا فرمائے، جنہاں نے اج دی ایہہ محفل پاک سجائی ہے۔ گو تھوڑی جہی تاخیر ہو گئی ہے تہانوں، سانوں تے نہیں ہوئی۔ اس دی وجہ ایہہ کہ میں تے فیر ظاہر ہے رات نوں جاگدا رہنا، جیہڑے بندے کدی کدی جاگدے نیں فیر اوہ تھک جاندے نیں۔ لیکن جس بندے نے وی اتنی رات گئے تک نیند نوں اکھاں توں دور رکھیا، دعا ہے اللہ اوہدی قبر نوں عذاب توں دور رکھے۔ میرے سجے کھبے بھئی پٹواری بیٹھے نیں، خیر ہووے۔ دوویں پٹواری چنگے نیں، حضور دے عاشق نیں، حضور دے دین نال محبت کردے نیں۔ اللہ انہاں بیلیاں میریاں نوں سلامت رکھے، ایہہ سنگت جیہڑی اے سلامت رہوے اور ایہہ محبتاں قائم رہن۔ عزیز من، ہن مینوں دس لو بئی کنی کو تقریر سننی اے تے کنا کو اگاں تسی مطلب اے ہن ہور جاگ سکدے او؟ نہیں بھائی میاں، مڑ تہاڈے کولوں پچھنا چاہیدا اے نا۔ دو سن لیسو؟ لو جی، 2 گھنٹیاں دی گل ہو گئی جی۔ بسم اللہ جناب، تسی دو تاں وی آکھے ہوئے تے اسی چلاں دے، جنہاں جنہاں جیہڑے ٹائم تے جانا ہووے، او اس ٹائم تے اپنا نکلدے جاوے آ۔ مڑ ہن تے یا پراں پچھاں ہو کے اوتھے اپنا لیٹ لوٹ جاوے آ۔ اسی تے مڑ ہن 2 گھنٹیاں دی ساڈی تے گل ہو گئی۔ 1:15 ہو گیا، ایہہ مڑ 3:15 بندے نیں۔ انج ہی نہیں؟ ہاں، 2 وجے پئے آہندے ہو کہ 2 گھنٹے پئے آہندے ہو؟ ہلا، نماز کس ٹائم ہوندی اے؟ اسی تے اجے مڑ ہٹ کے پچھاں کو کھانا پینا وی کھانا اے تے۔ ہاں ہاں۔ لبے انج کرو بئی تھوڑا جیہا گھٹاؤ ٹائم، کوئی رعایت کرو۔ اللہ سوہنا تہاڈے تے برکت کرے اور اللہ پاک تہاڈے تے میاں راضی ہووے۔ ایہہ حضور دے دین دی محبت دی علامت اے، ایہہ حضور دے دین دا پیار اے۔ جس ویلے تہاڈا ذہن مطمئن ہو گیا، ٹائماں چھڈیے، جس ویلے تسی رج گئے ہو، اس ویلے بس کر لیا۔ ہاں، ٹائماں چھڈو پراں، ایہہ ٹائماں دی کیہڑی گل اے؟ ہو سکدا اے تسی ادھے گھنٹے چ رج جاؤ، ہو سکدا اے ڈھائیاں گھنٹیاں چ رجو، جس ویلے مڑ رج گئے ہو۔ عزیز من، قرآن مجید دی اک آیہ مبارکہ میں آپ دے سامنے پڑھی اے۔ ایہہ محفل ہر سال ہوندی اے الحمدللہ۔ اونج مڑے دناں دناں دا اگا پچھا ہو جاندا اے، لیکن ایہہ کہ ہوندی اے انشاءاللہ۔ کدی ایہہ پٹواری کرا لیندے نیں، کدی اوہ پٹواری کرا لیندے نیں، سرکار دا ذکر ہوندا رہندا اے۔ عزیز من، اللہ قرآن وچ فرماندے نیں، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ پٹواری صاحب، ایہہ اللہ دے دین دی واللہ برکت اے۔ اک محفل تے اج میں نہیں اپڑ سکیا کہ اوہ سویرے 10 وجے سی حافظ آباد، ساڈے سید تنویر شاہ ہوری نیں، انہاں دی والدہ فوت ہو گئی سی، تے انہاں مینوں آکھیا سی ختم اے، تسی تقریر کرنی۔ میں اوتھے نہیں پہنچ سکیا۔ ظہر توں بعد میں چنیوٹ بیان کر کے تے ہن ایتھے کر کے تے میں تریجی تھاں تے اسی ہن وی کردے پئے آں۔ اس موسم وچ وی میں اینیاں تقریراں الحمدللہ کرنا۔ ایہہ محض اللہ دے دین دی برکت اے۔ میں نہ کوئی تقریراں آندیاں نیں، نہ میں کوئی اتنا بڑا عالم ہاں، نہ اتنا فاضل ہاں۔ میں سادہ جیہا بندہ ہاں، حضور دے دین دا پیغام بندیاں تک پہنچان دی کوشش کرنا اور عقائد اہل سنت دا بیان کرنا، اصلاح اعمال دی کوشش کرنا۔ میرا اللہ میری اس محنت نوں قبول فرما لوے۔ اور انشاءاللہ اس دا جو صلہ ہے، اوہ میں اپنے رب دی بارگاہ چوں ہی طلب کرنا۔ بندے اس دا صلہ نہیں دیندے۔ بندیاں کولوں صلہ منگنا وی نہیں چاہیدا، کیونکہ بندیاں دینا ہے اپنی شان دے مطابق تے اپنی ہمت دے مطابق۔ تے جدوں رب کولوں منگو گے تے رب دیوے گا اپنی شان دے مطابق تے اپنے جو اس دا مقام و مرتبہ ہے اس دے مطابق عطا کرے گا، تے اوہدی عطا مڑ وڈی ہے۔ سو طلب اللہ کولوں اجر کرو۔ اللہ دے پاک نبی سرکار نے وی، اللہ نے ایہی فرمایا، سوہنیا، انہاں نوں فرماؤ، قل لا اسألکم علیہ اجرا۔ تبلیغ رسالت دا اجر نہیں منگدا، الا المودۃ فی القربیٰ، مگر میرے قربا نال محبت کریا جے، میرے قربا نال پیار کریا جے، میرے قربا نال مودت اور محبت کریا جے۔ عزیزان من و دوستان من، میں اپنے اللہ دا بڑا شکر گزار ہاں کہ اللہ پاک نے اس بندہ ناچیز دا انتخاب کیتا ہے دین دی تبلیغ واسطے۔ عزیزِ من، جنہاں دی زندگی حضور دیاں گلاں کردیاں گزر جاوے، اوہ بندے بڑے خوش نصیب ہوندے نیں، یا کردیاں لنگھ جائے یا سندیاں لنگھ جائے۔ ایہہ بڑا کمال اے۔ اوقات ہما بود کہ با یار بسر شد، باقی ہمہ بے حاصلی و بے خبری بود۔ وقت ہے ہی اوہ جیہڑا حضور دی یاد وچ گزر جائے، حضور دے نال گزر جائے، سرکار یار دی سنگت وچ گزرے، اوہی ویلا ہے۔ باقی ویلا تے نہ ہویا، باقی تے بے حاصلی ہوئی۔ حاصل اوہ ہے جو حضور دی یاد وچ گزر جائے۔ سو عزیزِ من، لا أسألکم علیہ أجرا إلا المودة فی القربیٰ، مگر میرے قربیٰ نال محبت کریا جے۔ إلا المودة فی، بولدے پئے ہو؟ ذرا میرے ول دھیان کرو۔ إلا المودة فی القربیٰ، میرے قریبیاں نال محبت کریا جے۔ عزیزانِ من، قرب کئیاں قسماں دا ہوندا ہے۔ اک قرب اوہ اے جس توں مراد حضور دی نسبی قرابت دار، جنہاں ہستیاں دا حضور نال بلڈ ریلیشن ہے، نسبت دا تعلق ہے، نسب دا تعلق ہے۔ اک حضور دے اوہ قرابت دار نیں، اوہ حضور دے قریبی نیں، حضور دے نیڑے نیں، نسبی تعلق والے۔ نسبی تعلق والے، نسب دا مطلب سمجھدے ہو نا؟ آل اولاد، ریلیٹیوز، رشتہ دار۔ تہاڈے وی ہوندے نیں، جنہاں نوں تسی میل سددے ہو تے جنہاں کول میل جاندے ہو، تہاڈے رشتہ دار نیں۔ صحابہ عرض کیتی، یا رسول اللہ، من ہؤلاء قرابتک؟ آقا سوہنیا، ایہہ کیہڑے قربیٰ نیں تہاڈے؟ تو میرے آقا سرکار نے فرمایا، علی، فاطمہ، حسن اور حسین، ایہہ قربیٰ نیں۔ اک چیز سمجھ لو، اگر کوئی سمجھدا ہے کہ قربیٰ دا اس تے حصر کرنا ہے کہ اس توں علاوہ ہور قربیٰ نہیں، تو بندہ غلطی دا ارتکاب کرے گا۔ ایہہ خاص قربیٰ نیں، حضور نے انہاں دا نام لیا ہے، لیکن سیدہ زینب وی حضور دے قربیٰ وچ نیں۔ حضرت بی بی فاطمہ زہرا دی بیٹی نیں نا سیدہ زینب، کربلا وچ جنہاں دی بچیاں دی شہادت ہوئی، اوہ وی تے حضور دی قربیٰ ہی نیں نا۔ ایہہ تے نہیں ہو سکدا کہ حسن تے حسین قربیٰ نیں تے انہاں دی بہن جیہڑی ہے حضور دے قربیٰ وچ نہیں۔ بی بی فاطمہ اگر قربیٰ نیں، ایہہ علامتاں دسیاں حضور نے۔ جے حسن تے حسین نیں تے انہاں دے بھیناں بھرا وی نیں۔ توجہ ہے حضرات کہ نہ؟ اوہ وی قربیٰ نیں۔ اگر علی قربیٰ ہے تے علی دے بھرا جعفر رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت عقیل وی قربیٰ نیں۔ اگر فاطمہ قربیٰ نیں تو فاطمہ دی بہن سیدہ زینب، سیدہ رقیہ اور حضرت ام کلثوم وی قربیٰ نیں۔ آپ نوں سمجھ آ رہی ہے کہ نہیں حضرات؟ اگر فاطمہ زہرا قربیٰ نیں تو رسول اللہ سرکار دی امی وی حضور دی قربیٰ ہے، سیدہ طیبہ طاہرہ آمنہ، اوہ وی حضور دے قربیٰ چ نیں۔ اگر مولا علی سرکار قربیٰ نیں تو حضور دے والد گرامی حضرت سیدنا عبداللہ آپ بھی قربیٰ وچ شامل۔ کیا والد قربیٰ چ نہیں ہوندا؟ توجہ ہے کہ کوئی نہ؟ بولو تے سہی چا، والد قربیٰ ہے کہ نہ بابا؟ ہے نا۔ ابا قربیٰ نہیں تے ہور کیہڑا قربیٰ ہے؟ رسول اللہ سرکار دے والد اور والدہ وی قربیٰ نیں، دادا دادی، نانا نانی قربیٰ نیں۔ میرے آقا سرکار دے سارے بیٹے، حضرت عبداللہ، حضرت قاسم، حضرت ابراہیم، ایہہ حضور دے بیٹے نیں، وی حضور دے قربیٰ نیں۔ حضور دے چچا حضرت عباس حضور دے قربیٰ نیں۔ حضور دے چچا حضرت امیر حمزہ حضور دے قربیٰ وچ شامل۔ بھائی جاگدے پئے ہو؟ ماشاءاللہ۔ حضور دے چچا حضرت حمزہ، حضرت عباس حضور دے قربیٰ وچ نیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ سرکار دیاں دائیاں حضور دے قربیٰ وچ نیں، جنہاں نے حضور نوں دودھ پلایا، وی حضور دے قربیٰ وچ نیں۔ حضور دی امی جان، حضور سرکار دی خادمہ حضرت ام ایمن سمیت حضور دے قرباء چ نیں۔ بھائی، میں گندا اس توں پیاں پئی تہانوں کنفرم ہو جائے، گل اک تھاں تے بند نہیں ہو جاندی۔ ایہہ قرباء گندا پیاں تے مڑ سمجھاندا پیاں کہ انہاں نے ذہن چ رکھیا اے۔ حضور دیاں بیویاں حضرت خدیجۃ الکبریٰ، حضرت عائشہ صدیقہ توں لے کے حضرت ام سلمہ تک، ایہہ ساریاں حضور دے قرباء چ نیں۔ ہلا ہولی جیہا دسو، بیوی قرباء چ ہوندی ہے یا نہیں؟ کوئی نہ آکھے تاں سہی، بھریندی نہیں پئی؟ ہیں؟ جس آکھیا بیوی قرباء چ نہیں، اس گھر نہیں جانا۔ انہاں کوں پچھ نہیں لینا بھئی توں مسیتے بہہ کے سن کی پیا آہنا؟ اسی ہن دور ہو گئی آں تے کون نیں جیہڑے تیرے نیڑے نیں؟ تے اس لئی اس آکھنا اے، تیرے توں نیڑے بھاگاں والی اے، ہور کوئی وی نہیں۔ تے گل ہے وی سچی۔ بیوی قرباء وچ اے، تے بھائیا جے تیری بیوی تیرے قرباء وچ اے، تیری بیوی تیرے اہل بیت وچ ہے، گھر والیاں وچ شامل ہے، تے رسول اللہ دیاں بیویاں وی گھر وچ شامل نیں۔ بھائی میرے بچو، سمجھ آ رہی ہے کوئی نہ؟ آؤ ایہدے تے اللہ دا قرآن سن لو۔ میرے اللہ قرآن وچ فرماندے نیں، أتعجبين من أمر الله رحمة الله وبركاته عليكم وأهل البيت إنه حميد مجيد۔ نہیں بھائی، جاگدے ہو جی۔ منوا دتا ہے۔ واہ جی واہ، کیا بات ہے تہاڈی۔ میں صحیح گل پیا دسنا، مینوں تہاڈے ہن تائیں بہن تے وی خوشی۔ اور مینوں حیرت ہے بھئی تسی کڈے ڈاڈھے بندے ہو جیہڑے اجے بیٹھے ہو۔ میں اپنی دسدا، میں جڈے چنگے مولوی وی آؤنا ہوندا، میں رات دے 1 بجے تائیں بہہ کے کوئی نہ اڈیکنا بھئی نہیں آوندا تے آؤ سمیے سویرے کیسٹ سن لئی۔ تسی بھائی میرے توں وی بندے تکڑے نکلے ہو۔ حقیقت گل ہے، بڑے کوئی تہاڈے محبت اور عشق مضبوط ہے۔ توجہ ہے کہ نہ؟ اللہ فرمایا، حضرت ابراہیم دی بیوی حضرت سارہ نوں جدوں 100 سال دی عمر دے قریب اللہ نے پتر دی بشارت دتی، تے او مالک ہے نا، او چاہے تے 100 سالاں دے نیڑے وی پتر دے چھڈدا ہے۔ او اللہ سوہنا تے دینا چاہے تے او پتھراں وچوں چا پیدا کردا ہے، او تے مڑ عورت آئی اے۔ عزیزانِ ذی وقار، جدوں عمر 100 سال دے نیڑے آئی، پتر دی بشارت آئی۔ آپ فرمائے، قالت إني عجوز عقيم، یا اللہ، میں تے بوڑھی تے بانجھ آں، ہن مینوں کیویں پتر ہووے گا؟ تعجب کیتا، تعجب کیتا حضرت سارہ نے۔ اللہ فرمایا، أتعجبين من أمر الله، اے سارہ، توں اللہ دے امر توں تعجب کرنی ایں؟ رحمة الله وبركاته عليكم وأهل البيت۔ اے سارہ، تیرے تے تیری اہل بیت تے اللہ دی رحمت ہووے۔ حضرت ابراہیم دی بیوی ابراہیم دی اہل بیت نیں۔ حضرت ابراہیم دی زوجہ محترمہ حضرت ابراہیم دی اہل بیت نیں، اللہ دا قرآن آہندا ہے۔ تے پھر رسول اللہ دی ازواج مطہرات وی حضور دی اہل بیت نیں۔ جاگدے پئے ہو؟ عزیزانِ ذی وقار، حضرت موسیٰ علیہ السلام آ رہے نیں حضرت شعیب کولوں۔ حضرت شعیب علیہ السلام کولوں واپس آ رہے۔ رات دا ویلا ہے، انہاں دی بیوی نال نیں۔ سردی دا موسم سی، ٹھنڈ لگی رات نوں، تے دور اگ بلدی ویکھی۔ درخت دے وچوں اگ پئی بلے۔ توجہ ہے حضرات؟ درخت وچوں اگ بلی، جدوں اگ ویکھی تے لین اودھر ٹر پئے، تاں جو اگ ہائی نہ۔ راز ہور آ۔ حضرت موسیٰ علیہ السلام اپنی بیوی نوں فرماندے، اللہ دا قرآن کی الفاظ استعمال فرما رہیا ہے۔ اللہ دا قرآن فرماندا ہے، إذ قال لأهله امكثوا إني آنست نارا۔ إذ قال لأهله، حضرت موسیٰ اپنی اہلیہ نوں فرما رہے۔ بیوی اہل ہوئی نا پھر میاں، بیوی اہل ہوئی تے تاں إذ قال لأهله دے الفاظ ہے نا کہ بیوی اہل بیت ہوندی ہے، اہلیہ سدے ہی بیوی نوں نے۔ پتر اہلیہ نہیں ہوندے جی، بیٹے اہلیہ نہیں ہوندے، بیٹی اہلیہ نہیں۔ اہلیہ اوہ ہے جیہدے نال نکاح پڑھیتا ہے۔ ایہدا مطلب ہے جے اہلیہ نہ ہووے تے اہل بیت بندے ہی نہیں۔ جی تسی نہیں سمجھے، بیوی نہ ہووے تے بچے ہوندے نے؟ بیوی پہلاں ہوندی ہے، بچے پچھے ہوندے نے۔ تے مڈھ نوں پہلاں وچوں کڈھ چھڈیے تے پچھے رہ کی گیا؟ عزیزان ذی وقار، میرے دوستو، میرے عزیزو، اللہ دا قرآن سانوں کہہ رہیا ہے قربیٰ۔ قرآن و سنت نے آپ ہی تفسیر کیتی ہے۔ حضور دیاں بیویاں حضور دی آل بیت نے، حضور دے بیٹے حضور دی آل بیت نے، حضور دیاں بیٹیاں حضور دی آل بیت نے، حضور دی امی حضور دی آل بیت نے، حضور دے بابا جان حضور دی آل بیت نے، حضور سرکار دیاں دائیاں حضور دی آل بیت نے، حضور دے چچا اہل بیت نے، حضرت علی دے بھائی اہل بیت نے، بی بی فاطمہ دیاں بہناں اہل بیت نے، حضرت حسن تے حسین اہل بیت نے، انہاں دے بھائی اہل بیت نے، انہاں دیاں بہناں اہل بیت نے۔ توجہ ہوئی ہے حضرات؟ تے حکم کی ہے؟ حکم ہے وے، قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ عزیزان ذی وقار، اہل بیت تے ہور وی نے، پر اہل بیت چوں چنے ہوئے پنج نے، چار نال نے تے پنجویں حضور نے۔ میں قربان تے میں صدقے جاواں۔ انہاں پنجاں توں میں قربان جاواں۔ انہاں پنجاں نوں اسی سنی آہنے آں پنج تن پاک۔ توجہ حضرات ہے؟ پنج تن پاک۔ اگر سمجھنا چاہے کوئی بیلی تے انہاں لفظاں نال سمجھے، اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ، نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الوریٰ ہے۔ جنہاں نوں مزہ آوے، انہاں بندیاں نوں دعوت دے رہیا۔ اللہ اللہ، اللہ اللہ، نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الوریٰ ہے۔ اس میں حسنین ہیں، سیدہ ہیں، اس گھرانے میں مشکل کشا ہے۔ آکھو سبحان اللہ۔ ایہہ میرے نبی دا گھرانہ ہے۔ ایہہ میرے، ہر بندہ اپنے گھرانے توں پہچانیا جاندا ہے۔ ہر بندے دی شان ویکھنی ہووے تے ویکھی دا اوہدا گھر کیویں دا، گھر والے کیویں دے۔ گھر گئیے تے گھر والیاں نوں ویکھ کے وی بندہ اندازہ کردا ہے بندہ کیویں دا ہے۔ کوئی نہیں گھر دی گل۔ ہاں، ہن میں پٹواری صاحب کول جاواں، انہاں دے ماشاءاللہ بچے وی بڑی محبت والے۔ میں ویکھ کے نا پٹواری آپ وی چنگا تے بچیاں دی تربیت وی سوہنی کیتی، سوہنی کیتی، سوہنی کیتی۔ اوہ انہاں دے گھر جائیے، انہاں دے بیٹے وی بڑے خدمت گزار ہوندے نے۔ تو میں مڑ ایہہ اندازہ لینا کہ پٹواری صاحب آپ وی چنگے آئے تے بچیاں دی تربیت وی سوہنی کیتی نے۔ مثال اک دے رہیا، دوجے وی چنگے ہی ہو۔ پٹواری کول جاواں تے پٹواری تے چنگا ہووے تے پتر سارے ڈنگے ہون، تے میں آکھنا پٹواری آپ چوہڑا، پتہ نہیں ایتھے کی کیتا سی۔ جی کوئی سمجھ آئی کوئی؟ تسی میرے کول آؤ، میریاں پتراں اگوں ریڑھیاں لائیاں ہون تے تساں آکھنا، شاہ ہوری آپ تے واہ واہ پڑھے لکھے اے، آ بالاں نوں کدے لا چھڈیا نے؟ بس سمجھ آئی اے کوئی نہ گل دی؟ بھائی، اولاد وی ایہہ دسدی اے کہ ماں باپ نے انہاں دی کیہڑی ونڈ نال تربیت کیتی اے۔ سمجھ آئی اے؟ میں نہ ہوواں نا گھر، میں گھر وچ موجود نہ ہوواں تے پچھوں کوئی بندہ آوے، میرے بچیاں نوں ملے، تے پچھے مینوں ملے تے دسے بئی شاہ جی تہاڈے بچے چنگے نیں، تے مینوں ناز ہونا چاہیدا اے کہ میرے بچے اچھے نیں۔ انہاں میرے مہمان دی عزت اور تواضع کیتی، اوہدی خدمت کیتی نے، میں خوش ہویا۔ تے جو انہاں نوں ملن لگے، انہاں دا انداز ہی پٹھا ہووے تے انہاں وی آکھنا، بھئی ایہہ کی کیتا اے؟ بھائی، بندے دی عزت اوہدے گھر والیاں نال وی بندی اے۔ ایہہ کنفرم گل اے، یاد کر لو۔ میرے نبی پاک جیویں آپ اچے نیں، ایویں میرے نبی دا گھرانہ اچا اے۔ ایہہ گل میں دسنا چاہندا۔ جے میرے حضور اچے نیں، سن لو میرے بیلیو، میرے نبی دی شان کی اے؟ اللہ قرآن وچ فرماندے نیں، یاسین۔ اوئے دھیان کرو، اے میرے اللہ، اوئے میرے اللہ، اوئے میرے اللہ، اوئے میرے اللہ۔ اللہ دا قرآن سنو، اللہ فرماندے، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ دب کے آکھو سبحان اللہ۔ اللہ فرمایا، اے میریاں یاسین دیاں شاناں والا نبی، والقرآن الحکیم، مینوں قرآن دی قسم اے، اے میرا سوہنا نبی، اللہ تینوں رسولاں دا سردار بنایا اے۔ اللہ نے حضور نوں رسولاں دا، بولدے کوئی نہ ہو۔ عزیزانِ ذی وقار، ایہہ میرا ایمان نہیں، مینوں اعلیٰ حضرت نے عقیدہ دتا اے، خلق سے اولیاء، اولیاء سے رسول۔ ایتھے گل نہیں جتھے ہونا ای، جتھے ہونا ای، جتھے ہونا ای، جتھے ہونا ای، جتھے ہونا ای۔ ایہہ اعلیٰ حضرت نے۔ خلق سے اولیاء، اولیاء۔ جانِ من، منہ وچوں بول لو تاکہ قبر وچ بولنا آ جائے۔ بولنا آ جائے، بولنا آ جائے۔ جی، ایہہ جیہڑا ہن پئے بولنے آں، ایہو قبر وچ بول چھڈیا، نجات ہو جائے، نجات ہو جائے، نجات ہو جائے۔ دعا کرو شالا ایہہ وی آ جائے۔ کی؟ خلق سے اولیاء، اولیاء سے رسول، خلق سے اولیاء، اولیاء سے رسول، سب رسولوں سے بالا ہمارا۔ پڑھیے۔ سب سے بالا۔ میری گل سنو نا، میری گل سنو نا، میری گل سنو نا، میری گل سنو نا، میری گل سنو نا۔ اگر 15ویں صدی دا کوئی بندہ نعوذ باللہ حضور دی شان گھٹانا وی چاہے نا، تے گھٹدی نہیں۔ تسی اگر غور نال سن لو تے میں ایہہ وی آہندا پیاں، کوئی ودھانا چاہے تے ودھدی وی نہیں۔ تسی تے میں حضور دی شان ودھانا چاہیے تے ودھدی۔ جتھے اللہ فرمائے، ورفعنا لک ذکرک، اوتھے ساڈے جیہاں خاکی بندیاں دی کی مجال ہے؟ کی مجال ہے؟ ہاں، گل سمجھو، حضرت حسان بن ثابت فرماندے نیں، ما ان مدحت محمدا بمقالۃ لکن مدحت مقالتی بمحمد۔ سوہنیا، میں تیری شان ودھان واسطے تیریاں گلاں نہیں کردا، اپنیاں گلاں دی شان ودھان واسطے تہاڈا وچ ناں لے آؤنا۔ جی، جس بات وچ بات نہیں سوہنے دی، اس بات دے پلے کی ہے؟ تے حضور دیاں گلاں کرنے آں تے ساڈا کم بن جاندا ہے، کم بن جاندا ہے، کم بن جاندا ہے، کم بن جاندا ہے۔ تے ایویں بندیاں نوں مغالطہ ہے، کملیاں نوں۔ نہ کوئی کسے دی، حضور دی شان کوئی گھٹا نہیں سکدا، میں نہ ودھا وی نہیں سکدا۔ بندیاں دی وی نہ کوئی ودھا سکدا ہے تے نہ گھٹا سکدا ہے۔ ایہہ گل ہی اللہ اپنے کول رکھی ہے، وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر، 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 الخیر۔ اونج جدوں اوہ رنج ہو جائے تے مڑ چولاں وڈھی جاندیاں۔ جدوں اللہ رنج ہوندا ہے نا، اوہ ویلے بندے چولاں ماردے نیں۔ تے بھائیو، میری ایہہ گل یاد رکھیا ہے، اصل مقصد بندیاں نوں راضی کرنا نہیں، اللہ تے اللہ دے رسول نوں راضی کرنا۔ بندے راضی ہو ہی نہیں سکدے۔ سارے بندے حضور تے راضی نہیں ہوئے، بندہ کیہڑا ہے جیہدے نال سارے راضی ہو جان؟ سارے اللہ نہیں مندے تے بندہ کیہڑا ہے جنہوں سارے منن؟ پیر سید وارث شاہ دا نام سنیا، جنڈیالے شیر خان کول ہوندے۔ آپ فرماندے نیں، ہوندی خلق دی بند زبان نہیں، تے دریاواں نہیں وگدے بن ہیرے۔ مخلوق دا منہ کوئی نہیں روک سکدا۔ جدوں دی فیس بک ہوئی ہے، چول چول ہو گئی۔ یقین کرو، جیندا دل کردا ہے، جو دل سو چار پنج گالاں ٹھوکیاں تے ہو گیا۔ میں تے مسیتے بیٹھا ہاں، میں کدی نہیں اینوں ورتیا، نہ میں اوہ بنائی ہے، اتے کی ہن سدے ہو، I D, I D میں کوئی نہ بنائی، نہ مینوں دا پتہ ہے تے نہ مینوں دی کوئی سُر ہے۔ تے اوہ ایڈا کوئی نہیں اوکھا کم، پٹھیاں والے وی بنائی ودے نیں، اونج میں اوتے جاندا نہیں۔ متے آکھو بہت بڑا وڈا گہرا کم ہے جیہڑا کورس کرنا پوندا ہے، اوہ تاں پٹھیاں والے وی وڈھدے پئے ہوندے نیں تے اتے چاڑھی کھڑے ہوندے نیں، میں سنیا۔ بس جناب پٹھے وڈھ رہے ہیں جی۔ تو بندہ ناچیز تے اس دی طرف نہیں گیا۔ تے لیکن ایک گل یاد رکھو، فیس بک عزت نہیں دیندی، بندے عزت نہیں دیندے، عزت اللہ دیندا ہے۔ بندیاں نوں راضی کرنا چھڈو، اللہ تے اللہ دے رسول نوں راضی کرنا شروع کرو، بندے آپے راضی ہو جان۔ کوئی بندیاں نال وی ویر کرن دی کوئی لوڑ، لیکن راضی کرنا پہلے اللہ اور اللہ دے رسول دا مقصود ہونا چاہیے۔ بندیاں دی خوشامد بعد وچ کری دی ہے، پہلاں اللہ تے اللہ دے رسول ول ٹرو۔ بندیاں دی کیہڑی گل ہے، اوہ بڑا معروف ہے، تسی وی سنیا ہی ہونا ہے۔ ویسے پیار واسطے اوہ آہندے نیں، کوئی پیو پتر آئے دوویں، تے انہاں کول کھوتا آیا۔ اوہ لگے جان تے اگے کوئی چوک تے بندے سیانے کھڑے آئے۔ انہاں آکھیا، بڑے بے وقوف نیں، دوواں کول سواری ہے، دوویں پیدل ٹرے۔ چھوہر آکھیا، ابا اتے بہہ رہویے، بندے گلاں کردے نیں، دوویں اتے بہہ رہے۔ اگلے چوک وچ بندے کھڑے، انہاں آکھیا، بڑے ظالم نیں، دوویں اتے بیٹھے۔ چھوہر آکھیا، ابا میں لہہ بہنا، توں اتے بیٹھا رہ۔ اگلے چوک وچ گئے تے اگے کوئی بندے وی کھڑے آئے، بڑے سیانے، عقلاں والے، بڑے ذہین، تے بندیاں نوں ویکھ کے تے اتے گلاں کرن لگے۔ انہاں آکھیا، عجیب زمانہ آ گیا ہے، اولاد نوں ہیٹھاں ٹوریا اس، آپ ظالم اتے بیٹھا ای۔ اوہ ہیٹھاں لہہ بیٹھا، اس آکھیا، پترا توں بہہ رہ۔ اگلے چوک وچ کجھ ہور سیانے بندے کھلوتے آئے، انہاں آکھیا، عجیب دور آ گیا ہے۔ چھوہر کھوتے تے بہیا ہے تے بڈھڑے پیو نوں ہیٹھاں ٹوریا، ایسے عقل شعور ہی کوئی نہیں۔ اوہ دوویں ہیٹھاں لہہ کے سوچن لگ پئے، بابا کریے کی؟ جائیے کیہڑے پاسے؟ اسی ہر ونڈ چ ہو کے ویکھیا، بندے کوئی نہیں کھلو۔ اس آکھیا، پترا، مینوں تے سمجھ اچ ایہہ گل آندی ہے، اپنی مرضی کریے، بندے راضی ہو ہی کوئی نہیں۔ سمجھ آئی ہے کوئی نہیں؟ بندے نہیں راضی ہوندے۔ بندیاں دا دل ہووے نا تہاڈا، بھاویں سوئی دھاگا پائی وتاں۔ نہ، اللہ تے اللہ دے رسول نوں راضی کرو، ایہہ بندے نہیں راضی ہوندے۔ 100 نیکی کسے تے کرو۔ میں تہانوں چھوٹی جہی مثال دینا، گوانڈھیاں لوں برف لین بندہ جاندا رہے، پوریاں گرمیاں دیندے رہن۔ ہک دن اوہ آکھن، بھائی ساڈی بجلی خراب آہی، تے اسی گھر آ کے کوئی نہیں آکھنا بجلی خراب آہی، اسی آکھنا نیت خراب ہو گئی۔ اوہ جیہڑا پوری گرمیاں انہاں شودیاں نوکری دتی، اوہ فنش، اوہ ختم ہو گئی۔ بندے ہی نہیں صحیح۔ غریب فریج لے بیٹھے نیں تے دبدی غریباں نوں برف نہیں نے۔ اوہ غریباں، اوہ پوریاں گرمیاں جو پیتی ہے۔ تے جے ہک دن ہن انہاں شودیاں کولوں نہیں دے پیائی تے اوہ پچھلے تے ربڑ مار چھڈی ہکے وار۔ ایڈا بندیاں نوں کوئی ڈاڈھے بندے ہو گئے نیں کہ انہاں نوں راضی رکھن ہی بڑا اوکھا ہویا کھڑا۔ بندیاں نوں راضی کرن بڑا اوکھا ہو گیا۔ اس توں بندہ ناچیز ایہہ سمجھدا ہے کہ اوہ بندے چنگے رہن جنہاں اللہ تے اللہ دے رسول نوں راضی کرنا مقصد بنا لیا ہے۔ جدوں اوتھوں رضا دی مہر لگ جائے، مڑ بندے وی سدھے ہوندے جاندے۔ اصل مقصد ہے وی اوتھوں سدھا کم ہو جائے، تے جدوں سائیں راضی ہو جان، بھائیا کم بن جاندا۔ اصل کمال ہے۔ اور اللہ تے اللہ دا رسول راضی کر لینا ہی اصل وچ مقصد حیات ہے۔ سارے ساڈے اس کائنات وچ، اس زمین تے ساڈے آن دا مقصد ایہہ ہے کہ اللہ راضی ہو جائے، اللہ دا سوہنا حبیب راضی ہو جائے، بس ساڈا کم بن گیا، کم بن گیا، ساڈا کم بن گیا۔ عزیزانِ ذی وقار، نبی سرکار نوں راضی کر، نبی سرکار نوں راضی کرے گا، دنیا سوکھی، قبر ٹھنڈی، حشر انشاءاللہ حضور دے نال ہووے گا۔ تاں آہنا پیا بیلیا، میرے نال مل کے پڑھ لے۔ خلق سے اولیاء، اولیاء سے رسول، خلق سے اولیاء، اولیاء سے رسول، خلق سے اولیاء، اولیاء سے رسول، سب رسولوں سے بالا۔ پڑھیے، پڑھیے، سب سے بھی ہیں بڑی۔ عزیزانِ ذی وقار، حضور نوں راضی کرنا ای تے پنج تن پاک نال پیار کریں۔ اللہ نوں راضی کرنا ای تے حضور نال پیار کر، حضور نوں راضی کرنا ای تے پنج تن پاک نال پیار کر۔ بیلیا، پنج تن پاک نوں راضی کرنا ای، حضور دے صحابہ دا ادب کرنا پوے گا۔ بھائی میرے بچو، سمجھ آ گئی عقیدہ اہل سنت و جماعت دی؟ حضور دی آل نوں راضی کرنی تے حضور دے صحابہ دا ادب کریا کرو۔ حضور دے صحابہ توں لے کے حضور دی آل تک جدوں اسی ساریاں دا ادب کر لاں گے، انشاءاللہ سائیاں ساڈے اُتے راضی ہو جانا۔ میں اکثر گل سنیندا رہنا اپنے بیلیاں نوں، اکثر میں اپنے بیلیاں اگے گل شیئر کردا رہنا۔ حوض کوثر دے حضور فرماندے نیں چار رکن نیں۔ رکن سمجھدے ہو نا؟ حوض کوثر دے ارکان نیں، کونے نیں چار، تے چواں کونیاں تے حضور دیاں چار یاراں کھلوتیاں۔ او چس آندی پئی ہے کہ کوئی نہ؟ عزیزانِ ذی وقار، چار یار ہون گے۔ ایتھے اعلیٰ حضرت دی گل یاد آندی ہے، قبر دیاں کندھاں وی چار ہے تے نبی دے یار وی چار ہے۔ جنہاں چواں یاراں نال پیار کیتا، انہاں دیاں چواں پاسوں قبر انشاءاللہ جنت دا باغ بنی ہووے، باغ بنی ہووے، باغ بنی ہووے۔ میرے اعلیٰ حضرت عظیم البرکت فرماندے نیں، جناح بنیں گی محبانِ چار یار کی قبر، جو اپنے سینے میں یہ چار باغ لے کے چلے، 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 چلے۔ جیندے سینے چواں یاراں دا پیار ہویا، انشاءاللہ اوہدی قبر وچ وی باغ لگے ہونے، باغ لگے، باغ لگے۔ لو جی، چار یار کونیاں تے کھلوتے ہونے، بندے جانا ہے صدیق اکبر کول۔ سائیاں فرمانا ہے، میں تینوں کوئی نہیں دینی، میں تینوں کوثر نہیں پلانی۔ کیوں؟ فرمان آئے گا، توں مولا علی دا منکر ہے، پراں لنگھ جا۔ بندے اگاں حضرت عمر کول جانا ہے، سرکار تسی چا دیو۔ انہاں فرمانا ہے، مولا علی دے منکر نوں اساں کوئی نہیں دینا۔ اگاں بندیاں حضرت عثمان غنی کول جانا ہے تے انہاں وی فرمانا ہے، میں منکر نوں کوئی نہیں دینا۔ تے بندیاں مولا علی کول جانا ہے تے سائیاں فرمانا ہے، جیہڑا انہاں ترواں دا نہیں، اساں اوہنوں کوئی نہیں دینا، کوئی نہیں دینا، کوئی نہیں دینا۔ جاگدے پئے ہو میری جان؟ سوہنیا، او سواد اس گل دا ہے بھئی حضور دیاں ساریاں یاراں دا ادب کریا کریے۔ اس گل وچ کیہڑا شک ہے بیلیا؟ میرا نبی وی اعلیٰ، نبی دی ذات وی اعلیٰ، نبی دے گھر والے وی اعلیٰ۔ نبی پاک دی بیٹی فاطمہ اعلیٰ، حضور نبیاں دے سردار نیں۔ حضرت علی پاک ولیاں دے سردار نیں، سیدہ زہرا پاک جنتی عورتاں دی سردار نیں، حسن تے حسین جنتی جواناں دے سردار، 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 سردار۔ بھائی، آ گل سمجھ چ آندی ہووے جی، میں ایہہ سارا گھرانہ ہی سرداراں دا ہے۔ سرداراں نہیں، سرداراں نہیں، سرداراں۔ ایہہ سارا گھرانہ ای سرداراں دا اے۔ کسے جگہ تے وی تینوں کمی نظر نہیں آوے گی۔ حضور دے سارے یار ای شان وچ ہک دوئے توں بلند تر۔ میرے نبی دا سارا گھرانہ، میرا نبی سردار، گھرانہ وی سردار۔ میرا نبی پاک اے، میرے نبی دا سارا گھرانہ پاک اے۔ کنا پاک اے، ایہہ سمجھن واسطے ایہہ گل سنو کہ حضور دا گھرانہ کڈا پاک اے۔ میرے عزیز، میرے دوست، میرے نبی دا گھرانہ اتنا پاک اے، میرے نبی دا گھرانہ اتنا افضل اے۔ حضرت میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ سرکار آپ فرماندے نیں، آل نبی اولاد علی دی، تے سیرت شکل انہاں دی، نام لیا لکھ عیب نہیں رہندے، تے میل اندر دی جاندی۔ اندروں میل نکلدی اے، حضور دی آل دا نام لویے تے اندر ستھرا ہو جاندا اے۔ جس بندے دا اندر گندا تے میلا ہووے، اوہ نبی پاک دی آل دا ذکر کریا کرے، اندر صاف تے ستھرا ہو جائے گا، ستھرا ہو جائے گا، ستھرا ہو جائے گا، ستھرا۔ جی میرے بچو، حضور دی آل دا ذکر کرو، اندر صاف ہو جائے گا۔ حضور دی آل دا ذکر کرو، اندر ستھرا ہو جائے گا۔ ہو جائے گا، ہو جائے گا، ہو جائے گا۔ بھائی میرے بیلی سندے پئے او؟ بیلیو جاگدے پئے او؟ میرے عزیزو، میرے دوستو، میرے نبی پاک، نبی دی آل پاک، اینی پاک جیہڑا ناں لوے اوہ وی پاک۔ میرا نبی سردار، نبی دی آل وی سردار۔ آخری گل کرو، تسی تھک پئے او۔ عزیز من، عزیز من، عزیز من، میرا نبی پاک، نبی پاک، نبی پاک، انہاں دی اولاد پاک، میرا نبی علم والا، انہاں دا گھرانہ علم والا، میرا نبی شان والا، انہاں دا گھرانہ شان والا، میرا نبی لائق تعظیم، میرے نبی دا گھرانہ وی لائق تعظیم۔ میرے نبی دے گھرانے دا وی ادب کرو، میرے نبی دا وی ادب کرو۔ حضور دے کسے وی قربا دے کسے وی فرد دا گستاخ نجات نہیں پائے گا، انہاں دا ادب کرنے والا نجات پائے گا۔ حضرت سلطان العارفین، سلطان باہو رحمۃ اللہ علیہ سرکار، آپ فرماندے نیں، بے ادبا دب کے آکھو بیلیو، سبحان اللہ۔ فرمایا، بے ادبا، بے ادبا، نہیں خبر ادب دی، تے او گئے ادبا توں وانجے۔ او جیہڑے ہن مٹی دے بھانڈے، او کدی نہ تھیون کانجے۔ او جیہڑے مڈھ قدیم دے کھیڑے ہائے، او کدی نہ تھیون رانجھے۔ ہو تے ادب نصیب جنہاں نوں ہویا، تے بڑے نصیب انہاں دے۔ ہو۔ میرے بچو، میرے عزیزو، میرے عزیزو، سارے بیلی نماز پڑھیا کرو، نماز پڑھیا کرو، نماز پڑھیا کرو، نماز پڑھیا کرو۔ جنا وی بندہ منہ نال گلاں کردا رہے، جے عمل نہ کرے تو عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے، نہ ناری ہے، نہ ناری۔ سو بھائیو، چاہیدا تے بس ایہہ عمل وی کجھ کریے۔ جیہڑے بیلیاں اپنے چہرے حضور دی سنت نال نہیں سجائے، او اپنے چہرے حضور دی سنت نال سجا لو۔ جیہڑے مسیتے نہ آؤندے، اپنی پیشانی، اپنا متھا سجدے دے نشان نال سجا لو۔ ہکی دوجی نوں گالاں کڈھنیاں، ہکی دوجی نال لڑنا، ایہہ لڑائی چھڈ دیو تے محبت تے پیار اپنا لو۔ جی سوہنیا، او سمجھ آ گئی ہے کہ کوئی نہ؟ مٹھیاؤ، ایہہ گلاں ذہن اچ وی رکھیا کرو، بئی مسیت اچ عید تے صرف نہیں آویدا، مسیتے پنج ویلے آویدا ہے۔ او مٹھیاؤ، ایہہ مسیت دا بوہا کھولیا کرو تے مسیتے آویا کرو۔ مسیت آباد ہووے تے اللہ تہاڈے گھراں نوں آباد کرے گا۔ جی جیہڑا بندہ رزق دی کمی دا شکار ہے، او بندہ مسیت تے جھاڑو دیوے۔ جی، جس بندہ آہندا نا، میرے کول رزق دی کمی، او مسجد دا جھاڑو دے کے صفائی کریا کرے، اللہ اوہدے رزق وچ اضافہ کرے گا۔ میرے کولوں اسٹامپ پیپر لکھا لو، جیہڑا بندہ باوضو رہوے، اوہدے تے جادو نہیں ہوندا۔ آ بندے آہندے نا، بئی ساڈے تے جی کالا ہو گیا، چٹا ہو گیا، کالا ہو گیا، رتا ہو گیا، فلانا ہو گیا، تے لے گئے آں جی، تے اسی تھن تے کسے بھن چھڈیا۔ میں تہانوں علاج پیا دسنا، جادو والے چار چفیرے کھلو کے تے تویت ساڑن لگ پون، بندہ ہے مسلمان وضو کر کے وچ کھلو جائے، جتنے جادو وی ہوئے ٹکرا کے پچھاں ہٹدے رہسن۔ اثر ہی نہیں کر سکدا جادو جیہڑا بندہ باوضو۔ سون لگیاں وضو کر کے سویا کرو، اٹھدیاں وضو کیتا کرو۔ جیہڑا بندہ باوضو رہوے، او نور دے ہالے وچ رہندا ہے۔ الوضوء علی الوضوء نور علی نور۔ وضو دے اُتے وضو مڑ کر لینا، انج جویں نور دے اُتے نور ہے، دا مطلب ہے وضو نور ہے۔ جدوں بندہ وضو کردا ہے نا وضو، تے وضو کرن توں بعد بندے دے وجود نوں، بندہ تجربہ کر لو، بندہ اپنے آپ نوں ہلکا پھلکا محسوس کرے گا۔ انج لگے گا جیویں میں بالکل ہلکا پھلکا۔ تے جیہڑا بندہ سال بعد عید تے وضو کردا ہے، اس بندے دے اُتے جادو کرن دی کوئی نہیں لوڑ۔ اون دے اُتے کوئی کالا کرن دی نہیں لوڑ، نہ چٹا کرن دی لوڑ ہے، نہ رتا کرن دی لوڑ ہے، او آپ نرا جادو ہے۔ کوئی اون کسے کی کرنا ہے شودے نوں؟ اس بندے نوں کوئی بندہ ہور کیوں کوئی کرے، جنوں اللہ پاک ایڈا رنج ہے کہ سال وچ وی اپنے گھر نہیں سدا، اوندے نال رنج ہے، تے جنوں پنج ویلے سدا ہے، اون تے اللہ راضی ہے اوندے نال۔ اوہدے نال رب راضی ہے جن پنج ویلے سدا ہے۔ اوہدے تے بہوں باہلا راضی ہے کہ اون توفیق دیندا ہے، او پنج ویلے مسیتے ٹر جاندا ہے۔ بھائیو اور عزیزو، اک کدی تسی ایہہ ہک کم کر لو نا کہ نمازی پکے ہو جاؤ۔ تے ایہدا طریقہ میں تہانوں دس چھڈنا، نماز پکی کرن دا طریقہ۔ نماز پکی کرن دا طریقہ ہے کہ 40 دناں دی نیت کرو۔ تے 40 دناں اچ تسی ظہر دی نماز نو پڑھ سکدے، عصر دی نو پڑھ سکدے، سوتے کدیں ویلے ہوندے ہو، سرگی ویلے ہوندے ہو، جیہڑیاں رہ گئیاں ساریاں پڑھ چھڈو۔ جدوں تساں مڑ پڑھ چھڈنیاں، دوجے دن تساں مڑ رہندیاں پڑھ چھڈنیاں، تے اس لئی ابلیس ہوراں آکھنا ہے، میں کسے ہور نوں ڈکاں، ایہہ بندہ کھلو کوئی نہیں۔ ایہہ میرے آکھے کونوں لگو، ایویں ایندے مگر روز ٹریا آں، کسے اس بندے ول جا جائیں، تینوں ووٹ دینا ہے۔ ایہہ کوئی نہیں مینوں دیو، او مڑ اوندا کھاڑا چھڈ دیندا ہے۔ بندہ نمازی پکا ہو جاندا ہے۔ مڑ اللہ دی طرفوں اس بندے دے اندر اک گھنٹی لگ جاندی ہے۔ آ گڈی وچ بہویے نا پٹواری صاحب، تے او ٹیں ٹیں کردی رہندی ہے۔ پچھیے ڈرائیور توں، بئی ٹیں ٹیں کیوں کردی ہے؟ تو آہندی ہے، او آہندا ہے، ایہہ آہندی ہے بیلٹ پاؤ۔ یا بیلٹ پا لئیے تے اوندی ٹیں ٹیں اوویں کھلو جاندی۔ ایویں وے چھوڑاؤ۔ ایہہ جدوں بندہ نمازی ہو جاندا ہے نا، تے اوندی پیشی دی نماز the time ہو جائے، تے او پڑھے نا، تے اوندے اندر ٹیں ٹیں ہوندی ہے۔ جی تجربہ کر لو، اوندے اندر ٹیں ٹیں ہوندی رہندی ہے، اوندے اندر سگنل آندے رہندے نیں، پڑھ اے نماز، پڑھ اے نماز۔ ہن بے چینی، جس لے او پڑھ لیندا ہے، اس لے اوندی او ٹیں ٹیں کھلو جاندی ہے۔ اوندے اندر او سگنل آنے بند ہو جاندے نیں، اندر ہن ٹھیک ہے، سکون ہو گیا۔ تجربہ کرنا شرط ہے، تجربہ کر لو، آزما لو۔ ٹیں ٹیں تاں کھلونی ہے جلے تساں سجدہ کر دینا ہے۔ اور جیہڑا سجدہ کردا رہوے، حدیث شریف وچ آوندا ہے، میں اک گل تہانوں سنا لاں۔ ہاں، جدوں بندہ مر جاندا ہے نا، جدوں بندہ مردا ہے، او جیہڑے ویلے وی مرے، اس ویلے لگدا اونوں انج جیویں ڈیگر دا ویلا ہے۔ جی۔ کسے وچ۔ تاں ہی او میاں صاحب آکھیا، ڈیگر تے دن گیا محمد، او انج لگدا ہے جیویں ڈیگر ہے، بھاویں آہ ویلا وی ہووے، عصر دا وقت ہے۔ تے او فیر جیہڑا نمازی بندہ ہوندا ہے نا، او جس لے قبر وچ اونوں رکھدے نا، تے آ کے فرشتے، آتاہ ملکان ارزقان اسودان فیقعدان، اونوں اٹھیندے نے تے بہیندے نے۔ تے او اٹھیندے نے، جس لے تے اوندی روح اوندے وجود وچ آندی ہے، تے او فرشتیاں نال آہندا، کھلو جاؤ تھوڑا جیہا، میری ڈیگر راہندی ہے، مینوں پڑھ لین دے۔ کیونکہ اوندے اندر او ٹیں ٹیں اس ویلے وی، او آہندا، کھلو جاؤ، میں ڈیگر پڑھ لین دے۔ تے اس لے فرشتیاں اک دوجے توں پچھنا ہے، بھئی جیہڑا قبر وچ وی آہندا ہے، میں ڈیگر پڑھ لین دے، ہن ایندے توں ہور کی پچھنا ای؟ ہو سکدا ہے ایسے گل تے بھائی نجات ہو جائے۔ تو نبی پاک سرکار نے فرمایا کہ میں اپنے امتیاں نوں پہچان لواں گا۔ یا رسول اللہ، تسی کیویں سیان لو گے؟ تو حضور فرماندے نے کہ جیہڑے انہاں دے وضو والے اعضاء نے، او چمکدے ہون گے۔ میں اس چمک توں سیان لواں گا کہ آہ میرے نے۔ آہ مڑ جس لے رل کے بھیڈاں تسی چھیڑدے ہو، چار پنج بھیڈاں والے اریاڑی، او مڑ اپنیاں اپنیاں رنگ لا چھڈدے نے، تے آہندے نے بھئی رتے رنگ والیاں میریاں نیں تے ساوے والیاں۔ تے 1.25 لکھ نبیاں دیاں امتاں ہون تے حضور فرماندے نے، میں اپنیاں نوں وضو دے آثار توں سیان لواں گا کہ جیہڑے وضو والیاں جگہ ہونیاں نے، او چمکدیاں ہونیاں نے تے مینوں دس جانے نے بھئی آہ میرے نے۔ تے بھائیا وضو کریا کرو، باوضو رہیا کرو اور نماز پڑھیا کرو۔ اللہ مینوں تے تہانوں ساریاں نوں پکا نمازی بنا۔ اور جیہڑا دیر اسی مسجد وچ رب دے گھر وچ بیٹھے رہے ہاں، اللہ ساڈے ساریاں نوں او ساڈا بہنا قبول فرما کے ساڈے تے راضی ہو جائے اور اللہ سوہنا سانوں جزائے خیر عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔